ادھر بابا فرید نے نماز نیت کر لی، ادھر ماں نے بھی سجدے سے سر رکھ لیا، سجدے جو رو کے کہنے لگی یا اللہ جی اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں، کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے۔ اس درد نال ماں نے رو کے دعا کی تھی، جدو بابا فرید نے مصلی چکیا تھلے شکر دا دریا پہ چل جائے۔ عرض کی تھی اماں جی آ کی ہے، اماں نے بے کے سینے لا لیا، ماتھا چم کے فرمان لگیاں فریدا اگے میں رکھ دی رہی ہوں اجیوں نہ رکھی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام، نعتخانان شیری لسان، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، آج دا پاکیزہ اجتماع میرے انتہائی معزز و محترم عزیز محترم جناب بھائی وقاء اللہ صاحب اور بھائی ذکاء اللہ گندل صاحب، جنہادی والدہ مرحومہ مغفورہ دے اصال ثواب دے سلسلہ میں اور آپ احباب حاضران، دعا ہے کہ رب تعالی رمضان المبارک دیاں انہا مقدس گھڑیاں دا صدقہ اور انہا مقدس راتاں دا صدقہ علامہ عیسیٰ دیاں قبر دیاں راتاں منور فرمائے، انہا دی زندگی دے نیکیاں قبول فرما کے اللہ کریم اجر کثیر عطا فرمائے اور صغیرہ کبیرہ گناہ دی معافی نصیب فرمائے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھنے دا شرف حاصل کیتا، اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا میں تہاڈا رب، میں تہاڈا پالنہار، میں تہاڈا پروردگار اس بات دی وصیت کرنا اور نصیحت کرنا
کہ عبادت میری کرے آجے اور میری عبادت کے بعد فرمائے جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ قرآن مجید کے اندر بار بار اللہ فرما دے اپنی ماں تے باپ تے احسان کرو۔ کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ کیا کوئی بیٹا شام نو آ کے تے اپنی ماں دے قدم دباوے تو کیا وہ ماں تے احسان کر دے؟ بیٹا اگر اپنے باپ دا علاج کراوے تو کیا وہ اپنے باپ تے احسان کر رہے؟ ہرگز نہیں۔ پھر قرآن مجید کے اندر اللہ بار بار کیوں فرما رہے وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو؟ وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں تے باپ تے کر سکتی ہے؟ ایک نوجوان اپنی کندھیاں تے کمائی نو بٹھا کے کعبے دا طواف پیا کر رہے تے انہوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، ترجمان القرآن، قرآن مجید کے پہلے مفسر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے، اس نوجوان کو خیال آیا کہ یہ امت دے سب تو بڑے عالم نے، کعبے دا طواف کٹھے کر رہے ہیں تے مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 کلومیٹر دور ہے، گھر آیا تے ماں نے آکھیا پترا جو میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ماں نو کندھیاں تے بٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او بھی کباب بن جاوے۔ 6 میل دور تو اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے لیا کے کعبے دا طواف کندھیاں تے کرا رہا تے حضور مسئلہ ہی پوچھنا ہے کہ کیا اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ کیا میں اپنی ماں دے سارے حقوق تو سب کو دوش نہیں ہو گیا؟ کیا میں اج اپنی ماں دے سارے حقوق ادا نہیں کر دیتے؟ کیا اج میں جنت دا ٹکٹ تے پروانہ نہیں لے لیا؟ آپ نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں کہ اج میں ایک کم کر کے ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں، تینوں جنم دیون لگے ہیں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا، اج ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو ماں دے سارے حقوق کون ادا کرے؟ تو جے انہاں دے حقوق ہی ادا نہیں ہو سکتے تے انہاں تے احسان کون کرے؟ تو پھر قرآن چلا بار بار کیوں فرما رہے وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان بھی کرو۔ علماء تشریف فرمانے اللہ نے قرآن مجید فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تھی جڑی تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا، ہن انہاں احساناں دا بدلہ دے۔ تو معلوم ہو گیا کہ اولاد اپنی ماں باپ کی کتنی بھی خدمت کر لوے، اولاد ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ بھی ادا کر دے۔ تو ساری زندگی خدمت کر کے تینا دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں ہو سکتا۔ باپ دے پسینے دے قطرے ہوتے انسان اپنا خون بھی بہا دے تو باپ دے پسینے دا قطرے دا حق ادا نہیں ہو سکتا۔ بھائی زکا اللہ صاحب نے، بھائی بقا اللہ صاحب نے آخری ایام چ نہیں ساری زندگی اپنی ماں دی خدمت کی تھی اور بے شمار کی تھی۔ ہاسپٹل دے اندر بھی روزانہ میرے بار بار رابطے چ رہے اور دستے رہے۔ گرامی قدر حضرات انہاں ساری خدمات بھی ادا کیتیاں، اج بھی ختم شریف دا اتنا خوبصورت اہتمام کیتا، کیوں؟ او جڑے ماں دے احسان سن نا انہاں چ کسے ایک احسان دا بدلہ ادا ہو جائے۔ آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید دے اندر ماں دا کیویں کیویں ذکر فرما رہے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير۔ قرآن
دیاں میں 4 آیتاں پڑھیاں. ان چاروں آیات کے اندر اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا تے فرمایا وبالوالدین احسانا، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِیل، فرمایا اسا بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ اے قوم بنی اسرائیل، اے اولاد یعقوب، لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت میری کرو تے ماں باپ تے احسان کرو. آئیے ذرا چیک کریے کہ پچھلی قوموں سے جنہوں نے ماں دی خدمت کی تھی اللہ نے کی اجر عطا کی تھی. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال ہجرت فرما رہے. پہاڑا جو گزر ہویا تے تھکاوٹ محسوس ہوئی تے عرض کی تھی یا اللہ تیرا نبیاں کہ میں نے کچھ سواری عطا فرما. محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے البر والصلہ دے اندر لکھیا اور حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ فرما دینے کہ حضرت موسیٰ نے عرض کی تھی میں تھک گیا مجھے سواری عطا کر. اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ، ایک درویش بیٹھا ہے، ایک ولی بیٹھا ہے، ان کو جا کے سواری لے لو. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرما دے جب میں پہاڑی دی اوٹ چ گیا، اتھے ایک درویش بیٹھا تے اکھیاں بند تے عبادت پیا کرے تے یاد الہی پیا کرے. حضرت موسیٰ کلیم فرما دے السلام علیکم. بابے نے نگاہ اٹھا کے حضرت موسیٰ کلیم دے چہرے وال ویکھیا تے کہنے لگا حضور وعلیکم السلام. اللہ دے نبی موسیٰ آئے، حضور بیٹھ جاؤ. آپ فرماتے نے میں بیٹھ گیا تے بابا پھر اکھیاں بند تے یاد الہی پیا کردا. مینوں خیال آیا اس بابے نوں میں ملیا پہلی بار، انہوں میرا نام کنے دسیا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا. اللہ دے نبی موسیٰ فرماتے نے اتنا کہہ کے بابے نے پھر یاد الہی شروع کر دیتی تے آپ فرماتے نے میں دائیں بائیں ارد گرد دیکھیا لیندا چڑھدا دکھن پہاڑ کہ ایتھے پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں. ایک بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا اکھ کھول کے پھر کہنے لگا نبی اللہ کی ہویا جی آبادی کوئی نہیں تہانوں تے سواری درکار ہے نا، میں کتھوں بھی لے آ کے دیواں؟ اتنا کہہ کے بابے اکھیاں بند تے پھر یاد الہی پیا کر دے. موسیٰ کلیم فرماتے نے مینوں خیال آیا کہ میں نبی آئیں ولی ہے، اے میرے دل چ چھاتیاں پہ مار دے. کون ہے والی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو، رب دے نور نال ویکھدا ہے. جنہاں دیاں دل دے پردے اٹھ جاون پھر انہاں واسطے ہر چیز عینو عین ہو جاتی ہے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا عرض کردہ نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے. اللہ دے نبی موسیٰ فرماتے نے انہیں آسمان وال ویکھیا تے بدل دا ایک ٹکڑا فضا چ اڑدا جاوے. اس بابے نے بدل دے ٹکڑے نے انگلی دا اشارہ کیتا تے کہنے لگا زمین پہ آ جا. حدیث ابن جوزی فرماتے نے کائنات میں جتنے عجیب واقعات گزرے نے وہ سارے بنی اسرائیل چ گزرے نے کہ وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ کہ اللہ نے بدلاں دے سائے انہاں تے سراں تے کیتے. انہاں دے بچے پیدا ہوندے نے تے کپڑے پہن کے پیدا ہوندے نے، جو بچہ جوان ہوندا کپڑے بھی بددے جاندے نے. آسمان تو پکے پکائے کھانے انہاں واسطے نازل ہوندے نے. یعنی عجیب معاملات جتنے بھی کائنات چ گزرے سارے بنی اسرائیل چ گزرے. یہ بھی واقعہ بڑا عجیب ہے کہ او بابے نے انگلی دا اشارہ کیتا، انگلی دا اشارہ کر کے بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین تے آ جاؤ. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بے حیران رہ گیا، بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا. تے بابا کہنے لگا نبی اللہ پہ جو سواری آ گئی ہے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں نو بہنا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبی آؤں تو ولی ہیں، 10 کنیاں کوئی باتاں کر لیاں نے، اللہ نے ناراضی کر لیا، بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. 10 کنیاں کو راتاں جاؤ گے بیٹھا ہوئے، 10 کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے، کنیاں کو اللہ دیاں یاداں کیتی بیٹھا ہے. بابے دیاں چیخاں نکل گئیاں. کہنے لگا نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں تے عبادتاں دا کمال ہے. فرمایا بابا دا سے شاناں کتھوں لئیاں ہونی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا، 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا ہوں. عرض کیتی سونے جڑے ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پتر ہو جاؤ ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ. میں ماں دے سینے تے لیٹ گیا. اماں نے آسمان ول ویکھ کے عرض کیتی نیلی چھت دے مالکا
20 سال بیمار رہی ہوں، میرا پتر میری خدمت کرتا رہا ہے، میں جو منگتی رہی ہوں مینوں دیندا رہا ہے، میں جو کہندی رہی ہوں مندا رہا ہے۔ یا اللہ جو میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں، میں جاندی واری کوئی دعا دے چلی ہوں۔ 20 سال میریاں مندا رہا ہے، جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی، ایدیاں مندا رہی۔ عرض کیتی لجپالا امی نے دعا کی تھی کہ میری ماں دی روح پرواد کر گئی، نوجوانوں ختم شریف دے آنے والے ہو، سارے مر جانا ہے، سارے ٹر جانا ہے، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، او کسے دی ماں نہ مر جائے۔ انہاں نوں پوچھ جنہاں دیاں ماما ٹر گئیاں ہونے، عارف کڑی فرماتے نے ماما بالے اے ماما دیکھ لے فریاد لے جاندے ہوئے، پر مویاں ماما والے رو رو آپے چھپ کر جاندے، اے مویاں ماما مویاں ماما والے رو رو آپے چھپ کر جاندے۔ نوجوانوں عرض کی تھی نبی اللہ ماں ٹھر گئی، اے دن گیا جدا آیا جو مگنا رب عطا کر دیندا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم کوہ طور تے آئے، عرض کی تھی یا اللہ ولی میں نبیاں او دے واسطے بدلاں دے ٹکڑے زمین سے بلا لینا ہے۔ اللہ نے فرمایا موسیٰ تجھے اس گا تو حیران ہے، انہیں بدل دا ٹکڑا زمین سے بلایا ہے۔ فرمایا کدے پاپا دعا کرے یا اللہ آسمان زمین سے اتار دے، میں او دی بھی دعا من لینی ہے، کیونکہ میں پاپے والا نہیں پیا ویکھدا ہوں، میں تے ماں دی دعا ول پیا ویکھنا۔ فرمایا میں تے ماں دی دعا ویکھدا، پڑھے لکھے باپ تشریف فرماؤ جے بنی اسرائیل دی ماں دعا کرے تے پتر ولی بن جائے۔ تے ولایت دا دروازہ تے رب نے اج بھی بند نہیں کیتا، پتہ لگیا کوئی دعا لین والا ہوئے تے کوئی دعا دین والی ہوئے تے اج بھی پتر ولی بن سکتا ہے۔ ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے۔ امام بہقی رحمت اللہ علیہ نے حدیث پاک شعب الایمان دے اندر نقل فرمائی، فرماتے نے ایک دن نبی پاک نے عشاء دی نماز پڑھائی صحابہ کے باروں تے رخ انور جدوں صحابہ ول کیتا تے اتھروں دی انج کتارے جویں تسبیح ٹوٹ جائے تے تسبیح تے دانے۔ عرض کی سونا کیوں رو گئے ہو؟ کونین دے والی نے فرمایا صحابہ جو مینوں میری ماں دی یاد آ رہی، اج میرا دل کردا کہ او حجرے چ ماں بیٹھی ہوے تے آواز دے میرے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردا کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڈ کے تے ماں دی گل سن کے آواں۔ اج ماں بلاوے نہ تے کئی نہ ہنجار پتر انج دے نے کہ جڑے ماں نو اگوں بلاندے نہیں تے جے بول پاون تے اتنا برا بلاندے نے کہ ماں دعا کردی ہے کاش مینوں بلاندا ہی نہ۔ میں انہاں دی گل کر رہا جنہاں دی ماں آ کے کہندی ہے حضرت صاحب کوئی تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں۔ ماں دی بولی دی قدر پوچھنی کہ اس کو نہ کلیاں پہ کے پوچھ جی ماں ٹر گئی ہے۔ چند دن قبل میرے کو ایک بڑے بڑے رجے بابا جی بیٹھے تو میں پوچھا بابا جی زندگی کیویں گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چ گزر گئی، غربت چ گزر گئی۔ پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ ٹر گیا تے رب کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے ہی فضل ہو گئے نے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب ساریاں پوریاں ہو گئی، رب دے بڑے کرم نے الحمدللہ اولاد بڑی فرما بردار ہے کرم ہے۔ میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا، کدے اج گھر ماں ہوئے۔ گھر جانا سارے نظری ہوتے ہیں، ماں نظری نہیں ہوتی۔ دل کردا کدے اندر ماں ہوئے، اندر جاواں تے ماں بیٹھی ہوئے تے ماں نوں ویکھن نوں جی کردا۔ میں اس دے جنازے چ بھی عرض کیتی نا کہ اے عید آنی ہے نا تے ویکھیو تساں سارے زمانے نویں پکڑ پا کپڑے پا کے خوشیاں مناندے ہونے تے جنہاں دی ماں ٹر گئی نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں پہلے قبرستان جانا۔
سارے نے خوشیاں منا دیا ہونا تو انہوں نے ماما دیا قبروں تے بیٹھ کے رون دیا ہونا. کیوں؟ انہوں نے ماں نظری نہیں آ رہی. میرے تے تواڈے سیالکوٹ دے تاریخ دے اندر ایک بہت بڑے خطیب گزرے نے, انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. بہت بڑے خطیب سن, تاریخ وچ بہت عظیم نام ہے انہوں دا. وہ اپنے خطابات سے فرماندے سن کہ جدو میں جلسے تے تقریر کر جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان, مقرر شعلہ بیاں, عالم نبیل, فاضل جلیل, جامع القول والمنقول, حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ نقشبندی. اتنا لمبا نام لکھ دینے, بڑے القابات لکھ دینے, پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندر تے میری بڑھیری ہی جی ماں جاگ دی ہوندی. آپ فرماتے ہیں جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے, میں جوس با آگے ہیں. نہیں سمجھے؟ بار لوگ حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے تے ہاتھ چومدے نے تے گھر چ ماں جڑی انہیں پڑھ دی ہے, پینڈو بھی ہے, سادی بھی ہے, انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا, انہوں یوسف کہنا بھی نہیں آندا, پر کہندی ہے جوس با آگے ہیں. فرماتے سنتی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیتی. تینو چیمہ, چٹھا, راجپوت, رانا صاحب, جٹ صاحب, پٹ صاحب, ملک صاحب, چودھری صاحب, گوندل صاحب, کچھ بھی کہنے والے زمانے چ لکھاں ہون گے, پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا, ماں ٹر گئی نا تے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جی میں میری امی بلاوی سی, کوئی اونج پیار کرے جی میں ابو کر دے سکتا, پر ٹر جاواں تے حسرت آ رہ جاتی ہے. پھر دل کردا کوئی تے ہوے جڑا انہاں ورگا پیار کرے, پر کوئی ماں ورگا ہوے تے وہاں جا پیار کرے. ٹر جاواں تے بس حسرت باقی رہ جاتی ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں ناچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی کو مرتبہ تے مقام ملے تو وہ ماں دی دعا نال ملے. خواہ مرتبہ سید التابعین, امام التابعین حضرت خواجہ ویسے کرنی نہ ہوئے, کیونکہ صحابیت تو بات انہاں دے مرتبہ نا جڑے سید التابعین تے خیر التابعین حضرت خواجہ ویسے کرنی نے. پوچھا گیا یا رسول اللہ انہاں مرتبہ کتھوں لے آئے؟ کہ حضور نے عبادتاں دا ذکر نہیں فرمایا, فرمایا ماں دی خدمت دی وجہ تے مرتبہ لے آئے. کائنات دے اندر کسے نبی تسی دنیا دے مختلف شعبہ آئے زندگی دے وابستہ لوگ تشریف فرماؤ, تسی ایک دوسرے نو پوچھ لو, عظمت والے کو کلیاں بیٹھ کے کدھر پوچھیا جے کہ بیلیا سچی دسیے مقام کتھوں لے آئی, او دے لمح چ جڑا پہلا جملہ نکلے گا او کہے گا میرے ماں باپ دیاں دعاواں نے. عظمت جنوں بھی ملی ہے کائنات دے اندر او پیچھے ماں دیاں دعاواں سن. میں دے ایک دو مثال عرض کراں تاکہ سارے نو وضاحت ہو جائے تے اج گھر جاؤ تے جا کے ماں دے قدماں دا بوسہ لے لو. کتنا بڑا نام ہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا, پاک پتن دولہ چشتیاں دا امام, زہد الانبیاء, فرد الفرید, فرد الافراد, فرد واحد. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے جا کے اج بھی قبر تے پوچھو بابا جی مقام کتھوں لیا, تے قبر چو اج بھی آواز آوے جی پلا ہوئے میری ماں دا. او ماں جی نے بچپن چاکھیا فریدہ نماز پڑھی کرتے, عرض کی تھی امی نماز پڑھیے کی مل دائے؟ ماں نو پتا سی انہوں شنکر پسند ہے. امی نے فرما بیٹا نماز پڑھیے شنکر مل دیئے. اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے آکھیا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے شنکر دی پوڑی بنا کے تے مصلی دے نیچے رکھ دیتی. سلام پھیریا تے عرض کی تھی امی شنکر تے نہیں ملی. امی نے فرما بیٹا جو تو نماز پڑھیے تے شنکر مصلی دے نیچے رکھ جاندے نے. مصلی اٹھایا, پوڑی نکلی, کھادی, لطف آیا. اگلی اذان دی آواز آئی تھی, آکھیا امی نماز پڑھیے. امی نے آکھیا تو وضو کر میں مصلی بچھاواں. ماں نے پھر شنکر دی پوڑی بنا کے رکھ دیتی. اس ماں دی عظمت, اس ماں دی فراست تو صدقے جنہیں شنکر دی پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جب نمازی بن گئے تھے کہ بارو کھیل کے آئے تھے, آپ ہی مصلی بچھا کے نماز دی نیت کرنے لگے. تے امی نے فرمایا وے پتر فرید وے مصلی بچھا لیا, وے پتر وضو تے کر لے. آکھیا امی وضو بارو کر کے آیا. ادھر بابا فرید نے نماز نیت کر لی, ادھر ماں نے بھی سجدے چ سر رکھ لیا. سجدے چ رو کے کہنے لگی یا اللہ جی اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی یا اللہ اج ماں
دیاں لاجاں رکھنیاں نہیں کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال ماں نے رو کے دعا کی تھی جدو بابا فرید نے مصلی چکیا تھلے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آکی ہے اماں نے بے کے سینے لا لیا ماتھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہوں یا جیوں نہ رکھی پتہ لگیا پاویں چشتیاں دا امام بابا فریدی ہوئے پیچھے دعاواں مادیاں بھائی غوث پاک نال بڑا ولی تے کوئی نہیں نا کہ غوث پاک کو جدو پوچھا گیا تسی غوث پاک کیویں بنے ہو اے او غوث پاک ہے جڑے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے جنہ 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے پر جدو پوچھا عظمتاں کتھوں لیاں تے نہ 15 سال دے ذکر کیتے تے نہ 40 سال دے ذکر کیتے پوچھا مقام کتھوں لے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی نہیں بولے رب نے مینوں غوث پاک بنا دتا پیچھے دعاواں مار دی یار بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی اس بچی نے ہر ماں دی طرح عرض کی تھی یا اللہ مینوں پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے انہیں بھی عرض کی تھی پتر دے تے کہنے لگی جے دے میں گا نا تے دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا ماں بڑے چاواں نال پئی پال دی پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے دیکھا ٹھکرا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا اتنا ڈگ دا کیوں ہے ماں نے غور کر کے دیکھا تے ماں دا تے کلیجے پھٹ گیا کیوں کہ بچے دی اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا مصلی بچھا کے سجدے جرو کے کہنے لگی یا اللہ میں میدانی سی منگیا میں تے منگیا سی پتر دیویں گا دین دا عالم بناواں گی اکھا تو نبی نہ دیتا آئی یا اللہ کھچ نوری کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھا کے ڈگے گا کہنے لگی یا اللہ تیرا پتر لوگاں دے اسریاں دا محتاج رہے گا سجدے جرو کے کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے روندیا روندیا سجدے جی ماں دی اکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لائے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اما نے سجدے جو سر چکے ویکھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی ہے جنہوں آج دنیا امام بخاری کہندی ہو تے نبی نہ پیدا ہوئے سنو ماں نے اکھاں لے کے دیتیاں پتہ لگ گیا پاویں ولیاں دا امام ہوئے پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں پیچھے دعاواں ماں دیاں تے جے اگلیاں تے پچھلے مرتبے ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مرتبے ماں دی دعا بغیر کیویں مل سکدے نے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن پوری کائنات تیری کھنڈ کوئی نہ لگا سکے گا میری ملت دے نوجوانوں جدا 10 مرلے دا پلاٹ ہوئے نا او بڑا امیر ہوندا ہے او ماں کنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے رب دی ساری جنت جڑی ماں دے قدمہ تھلے ہوئے ماں کتنی امیر ہے فرمایا الجنت تحت اقدام الامہات حضرت خواجہ بایزید بستامی سلطان العارفین نے پوچھا گیا مقام کتھوں لے جے حضور اتنا بڑا مقام کہ سلطان العارفین فرمایا جدو میں 4.25 سال دا ہویا تھے میری امی قاری صاحب کو لے گئی تھے قاری صاحب نے آکھے میرے پتر نو قرآن پڑھاؤ ایک دن قرآن پڑھ کے آئے تھے ماں نے پوچھا کیوں پریشان عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے وہ آیت نے پریشان کیتا ہے اللہ فرماتا ہے انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر جو وقت ہے کتنے بجے افطاری 2.5 منٹ یہ تو بڑا وقت ہے ماں نے پوچھا کہ بیٹا کیوں پریشان عرض کی تھی قاری صاحب نے آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان آکھا کیڑی انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی کر اماں کہنے لگی تو کیوں پریشان ہے عرض کی تھی اماں جی چھوٹا جب بچہ نا 2 کم نہیں ہونے
अम्मा जी मेरे को दो काम नहीं होने, या अपना करा लो तो या रब दा करा लो। वो मां कितनी सियाणी होगी जी बायजीद बुस्तामी दी मां होगी। अम्मा ने आख्या पुत्र तू ना फिक्र कर, जा मैं तुम अपना हक माफ किया, तू रब दा हक अदा कर। फरमाते मैं जंगल च निकलिया ते 30 साल इबादत की, बड़े बड़े औलिया दी खिदमत की। सर्दियों की शाम का वेला ते मैनू ख्याल आया, मैं वेखा मैं विलायत केड़े मरतबे ते पहुंचया। अंदर छाती मारी ते दिल खाली, जेड़े रब नू लभण टुरिया लभा ही नहीं। ख्याल आया बायजीद 30 साल च रब नहीं मिलया, किधरे मां भी ना जांदी ते चल मां राजी करिए। दौड़े घर दरवाजा खड़कावन लगे ते अंदरों मां दे रोन दी आवाज पई आवे। ख्वाजा बायजीद ने कुंडा नहीं खड़काया, कन ला के सुनिया। अम्मा सजदे च रो के कहती या अल्लाह 30 साल गुजरे मेरा बायजीद भी छड़ गया। अर्ज की या अल्लाह मेरा बायजीद भी छड़ गया। अर्ज की या अल्लाह जे कदे ओदी मां ओदे कोल आउंदी, मैं अपने पुत्र दी खिदमतां आप करदी, ओदी ध्यान आप रखदी। या अल्लाह दी अम्मा कोल कोई नहीं, तू मेरे पुत्र दा ख्याल करना। या अल्लाह मेरे बायजीद नूं तकलीफ ना लगे, मेरे बायजीद नूं ठोकर भी ना लगे, ठेडा ना लगे। या अल्लाह मेरे पुत्र नूं तकलीफ ना लगे। पुत्र निकलन मामा सजदे च पै जांदियां ने, पुत्र घरों निकलदे ने मामा सदके देन लगे पैंदियां ने। पुत्र घरों निकलदे ने ते मामा झोली फैला के अर्ज़ां करदियां ने या अल्लाह ए जांदे दी कंड वेखीए आउंदे दा छेरा वखा देवीं। मां रो के दुआवां करदी, बायजीद दी चीख निकल गई। अर्ज की या अल्लाह मैं 30 साल मिलन नहीं आया। अम्मा अज भी सजदे च दुआवां पई करदी आई। रो के दरवाजा खड़काया, अम्मा पुछदी है कौन है। अर्ज की अम्मा दरवाजा खोल तेरा परदेसी आया। अम्मा ने दरवाजा खोलिया, पुत्र नूं सीने न लाया। अद्धी रात तक मां ते पुत्र गल्लां करदे रहे। अद्धी रात रात टल गई, मां लेट गई। बायजीद फरमांदे ने मैं जे बिस्तर बिछा रहा हूं, अम्मा दी आवाज आई वे बायजीद पानी पिला। फरमांदे ने मैं वेखिया घड़े च पानी कोई नहीं। ख्याल आया 30 साल रब दियां मनदा रहा, अज मां दी मनन दी वारी आई। तुरू जाके कुएं तो पानी लेके आया। आउंदियां नूं मां सो गई। सारा ने प्याला फड़ के खलोते रहे। अम्मा फजर वेले उठी वे के कहन लगी वे बायजीद सुता नहीं। अर्ज की अम्मा सुता नहीं, किधरे मां दा बेअदब न हो जावा। अम्मा ने पानी नहीं पीता। अम्मा ने हाथ चुकी, अर्ज की अल्लाह 30 साल तेनों राजी करता रहा है, अज मां राजी कर दी है। या अल्लाह मैं मां दुआ करनी हूं मेरे बायजीद नूं वलियां दा इमाम बना दे। फरमाते ने जे मां ने मोटे हथ नहीं फेरे, अल्लाह ने मैनू वलियां दा इमाम बना दिता। अम्मा दे कदम फड़ के कहन लगी अम्मा माफी दे दे, भुले खेची रह गया। जेड़ी वलायत जंगलां च ढूंढदा रहा मैनू की पता सी ओ मेरी मां दे कदमां थल्ले पई होई है। आर पे खड़ी फरमा देने, आर पे खड़ी मियां साहब फरमा देने बाप मरे सिर नंगा होवे, पीर मरन कद खाली, ते मावा बाज मोहम्मद बख्शा। कौन करे रखवाली। गिरामी कदर हजरात, नए वक्त की किल्लत दे पेश नजर बस अल्लामा साहब ने खत्म शरीफ भी पढ़ना है। बस ये आखिर ते अर्ज गुजारा नबी पाक दी अम्मी जान दा सदका ते सदका उन्हां पाक बाद मावां दा। अल्लाह रब्बुल इज्जत भाई बकाउल्ला साहिब, भाई जकाउल्ला साहिब, इन तमाम बरादरान दी वालदा मोहतरमा नूं अल्लाह दरजात दी बुलंदी फरमाए, कब्र मुनव्वर करे। जिन्हां दी टुर गईयां अल्लाह उन्हां दे दरजात बुलंद फरमाए, ते जिन्हां दी जिंदा ने औलाद नूं अल्लाह अदब और खिदमत दी तौफीक अता फरमाए। तमाम अहले खाना नूं अज़ीज़ व क़रीबान अल्लाह सब्र जमील दी तौफीक अता फरमाए। साडा उन्हां कबूल फरमा के अल्लाह करीम साडे वास्ते ज़रिया निजात बनाए। आमीन व आखिर दवाया अनिल हम्दुलिल्लाहि।